سیادہ دے اکھاں بھال بابا ٹریا ویندئی میری سین دیاں اکھاں کھلیاں ہیں بابا روندو یا نظر آئے رو کے آدھی غازی دے جیندیاں آنکھیں روائی سیادہ دے سغرا تیرے دکھ روئیں دیں تیرے درد روئیں دیں میں سفر پہ آوینا رو کے آدھی نہ رو بابا تو ٹر جا گھبرا نہیں مینو چاچے غازی دے حوالے کیتی جا سیادہ دے نروا المالا بھراوی میرے نالے بی بی آدھی اچھا وے بابا کوئی ہو جیا سفر عباس بھرا نالئی بابا میرے آلوں پریشان نہ ہو مینو اکبر بھرا دے حوالے ماتمی جوانوں حسین رو کے آدن سغرا اکبر بھی میرے نال اکبر دا نام آیا جان نکل گئی تڑپ کے اٹھئیے نکے نکے ہاتھ داڑھی تلے رکھ کے آدھیے بابا اکبر تا تیرا پردے آلہ بچڑے واہ بھائی واہ بھائی واہ بابا ایک یو جیا سفر ہے جتے اکبر لائی وینے اچھا بابا مینو چاچے مسلم دے حوالے سیادہ دے سن سغرا عباس نال اکبر نال سجاد نال مرد سارے میرے نالیں رو کے آدھیے بابا تو گھوڑے تے چاک میرا نحیف دے آبازو نپلے مینو اپنی بھائن زینب دے حوالے بابا جتنی دیر تو ناول سے میں پھپھی دے کول راسا سیادہ دے نروا زینب وینالے مرحبا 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 جڑے ویلے آلیہ دا نام آئے تسی تڑپ گئے ہو ہاتھ بان کے آدھی وے اکبر دا بابا کیو جیا سفر ہے پردہ دار زینب آلیہ ہوئی ٹر پین سیادہ دے مشنے بھیڑاں دی لوڑے زینب نال رقیہ نال کلثوم نال ہاتھ بن کے آدیے تے قاسم دی ماں سیادہ دے فروا ونال کبرا ونال ماتمی جوانا نکے نکے ہاتھ بن کے آدھی بابا میں ساریاں من لینیاں ایک میری من لے اپنیاں لئی جا سکینہ چھوڑی جا رو کے آدھی جدہ دے چڑسی میں نانے دے روزے تے دعا ونج منگسا سبحان اللہ مرحبا اے دہاڑے منت دے دہاڑے نہیں میں پرسے دے دہاڑے سارے کوشش کرے آئے خوش کا کھلے کے گھر نہ جوے آئے قیامت دا منظر آ سیدہ دے سکینہ بھی میرے نالے رو کے آدھی اچھا وے بابا جے ساریاں نو لئی وینے وط منت اللہ انہاں نو آک ٹر دیواری میں اجڑی نو ہاں نال لاویں سیدہ دے سغرا تو صدر دروازے تے باؤ میں علی دیاں دھیاں تے نوہاں نو حکم دینا ایک لفظ بیاداں جوانوں امام حسین سغرا نو اتھے بہایا ہے جتھے نال سڑیا ہویا دروازہ یا زہرا یا سیدہ ہر گئی ہے گرمی ہر گئی ہے پسینہ گرمی تیری محبت ود گئی ہے ہر بی بی دی کیڑی آلت جندرہ مرین دیئے چابیاں سغرا نو دین دیئے گلچ بائیں پہن دیئے ہائے کر کے روان آلے جڑے گھر دی چابی آن دیئے اسے دنا چین دیئے پہلی چابی وے کے پیا دی اللہ چاچے حسن دا بوا بند ہویا ہے روان آلے ذہن اچ رکھیں ایو جے بند ہوئے نوات کھلے نہیں سیدان دے بوئے آئے کر کے روان آلیا دوجی چابی آئیے وین کر کے پیا دیئے بسم اللہ چاچا مسلم میں ٹریا وین دے تیسری چابی آئیے رو کے پیا دی اللہ مان سجاد بھرا داوی گوا بند ہویا ازادارہ ایک بی بی ہے جڑی نو دیاں دا سگر چائی کھلیے
جڑی کہیں ویلے بوئے دوے دیئے کہیں ویلے سغرا دوے دیئے عرش المو کر کے آدھیے اللہ شاءاللہ رباب مر گئی ہوئے یا زہرا یا سیدہ وسدے رہو بی بی آدھی ارمان میں ماں بن کے پلیندی رہیاں آج ودا کیویں کراں تُساں گلیاں چرونا ہے جے میں وین پہنچا لیا حسین آدھن رباب گھبرا نہیں میں تیری کیفیت جاندہ جندرہ مار چابی مینوں دے گل غور نال سن میرے تے نظر رکھیں میں سغرا نوانج کے چابیاں دے ساں چابیاں پہچان کے سغرا روسی جڑے ویلے میری دھی روسی میں دھی نو جلدی نال ہاں نال چلے ساں میں اشارہ کراں ڈھیل نہ لاویں دوڑ کے میری کانڈ مگروں لگ جاویں میں جانا میری دھی سغرا جانے ماتمی نال گلے حسین روندو یا دھی آل ٹریا ہے سغرا مٹی تیک چادر وچھائیے رو رو کے پیا دیئے تھے بو سونے اکبر دا بابا یا زہرا یا سیدہ بی بی آدیا بسم اللہ مہرہ لے بینن بی بی آدیا بسم اللہ کبرا دا بابا بی بی آدیا چادر تبا سکینہ دا بابا او جوانوں میں کمیں پرساں تُسے کمیں برداشت کر سو کم دے اتنال حسین اس گھر دی چابی دیتی ہے جن دی مال کا رباب آئی جدہ اپنے وہڑے دی چابی وے دے گئی ہے دل واسط نہیں ریا وے کے پیا دیے بابا گل کرنی تنائی چابی ڈٹھی ہے ایک میری بھی من لو تُساں ٹور جانا ہے کسے منزل تے خبر پوی جو میں مر گیا بابا نراج نویں چار سجن میری قبر تے ناوین کون ناوی رو کے آدھی او نہ آوے جس چابی گھلی ہے یا زہرا تڑپ کے رو وہ بے قرارو کرو بی بی آدھی بابا اماں رباب ناوے تیری ہائے نکلیے حسین اچارنن محملہ چوال بی بیاں دے کھلن رو کے پیا دی بابا آہے کوئی ناوے جس نا نہیں لکھیا جڑے غازی سرکار دے نوکرو غازی دا نام آیا ہے عباس دیاں تلیاں مٹی تے لگیاں رو رو کیا دے حسین میں تیریاں دھیاں دا نوکراں مرحبا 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 رنگھور مجلس حسین دا جی لکھ ویری آکھاں رو کے پیا دیے بابا اماں ربا میری قبر تے ناوے چاچا عباس بابا میری قبر تے ناوے سیدہ دے تریا کون ناوی ماتمی نال گلے رو رو کے پیا دیے تے او بھی نہ آوے اے دیندہ پلو میں بننا ہا او شیعہ اکبر دا نام آیا ہاشمیہ دیاں تلیاں زمین تے لگیاں یا زہرا اگلا وین شاءاللہ پڑھ لواں تو گرمیج برداشت کر لویں سیدہ دے اچھا رباب ناوے اچھا اکبر ناوے اچھا غازی ناوے ہون دس چوتھا کون ناوے مقدی اس جملے تے مجلس رو کے پیا دی بس بابا اے ترے ناون میری چادر چھوڑ سیدہ دے میری دھی دست سے چوتھا کون ناوی رو کیا دی بابا نب ویسی میری چادر چھوڑ سیدہ دے حکم پہ دینا کون ناوی ہاتھ بن کے آدیے تے تو ہی نہ آیا سر تے ماتم دا پرسا حسین آدھے کوئی آوی ناوی میں کوئی نہیں ولنا ماتم دا پرسا بابا بابا کر کے گل لگ گئی ہے رو رو کے آدھیے کہ دائیں یتیم تا نہیں ہو یا زہرا یا سیدہ بچھوڑے دی آخری مجلس نے آواز آندے بھی بابا جی نوکر ہاتھ نہ جوڑو آواز آندے بابا
میں اجڑ دی تا نہیں پئی سیدہ دے کوئی آوی بابے کوئی نہ ولنا میں مر جاواں میں جملہ نہ پڑھا سغرا بابا بابا کر کے پیو دے گلچ باہی پائیاں جی میں دھی ہاں نہ لگی ہے حسین ماما لہا کیا دے رباب ہون گزر جا واہ ویلا ماتم دا پرسا جیڑا راشوے دھی ماں دے پیران تو نہیں بھول دی آئی نہیں جیڑا ماتم نہ کر سکے جی میں پیو دی باندھ ہے ٹھماد ترکھے قدم پہچانے پیو دے گالی چوبائیں کٹ دی آئیے بیمار ماں دے پچھے بھاج پئیے رباب دا برکا ناب کے آدھیے تو نہ مل مینو اصغر ملا او میں خواب ویکھے آئے کوئی ترائے پھلا تیر آگئی دعا کرن دی خاطر جی لکھ ویری آکھاں آواز آندے اصغر ملا میں کلیاں وطن تے رہنے ازادار علی اصغر نو چاہ کے ہاں نلائی کھڑیے رو کے پیادے اصغرہ سارے ٹرے ویندیں تو بھین کول ٹک پمیاں بی بی یادی اللہ جانے اکبر دا پلو کیڑی بھین بننا ہے اصغرہ میں تیری خدمت کراں کدی تا تو جوانی چڑھیا اصغرہ کدی تا تیری مسلح پویا میں تیری بھین تیرا پلو بننا وینو پردہ پہ آ جائیں تے علی دی دھی دی مور اکبر بھی روندے حسین روندین ایک ہاتھ نال علی اصغر نو چائی کھڑی ہے دوئے ہاتھ نال چادر نال زمین تو ڈھیر ساری مٹی کٹھی کیتی ہے اس تو وڈا مسائب کوئی نہیں رو کے پیا دیے بابا تو اصغر چاہ اکبر میرے نیڑے آ اکبر آدھا کیا کرے نہیں ہے سیر تو چادر لہا کے مٹی کٹھی کیتی ہے تے رو رو کے آدھیے جے نال نونیندہ اتلا پیرے ودی چمکے وکا نال المومن تیری ہائے تے گواہ ہو جاوے رو رو کے آدھیے اے تلیاں سمیج محمد دیاں مرحبا آخری وین حق ادا کی تانے پسینے شرابور ماتمی ازادار شیعہ سنی میں دارین قرب ہائے کرنا مشکل ہے تو ساتھ حق ادا کر دیتا امام حسین فرمایا سغرا ہون اللہ دے حوالے ازادارو گھوڑے آ گئے محمل آ گئے قاسم دی ماں لاہور علی ملکہ علی دیاں دھیاں نواں سوار ہومن لگ پئیاں پوتریاں دوتریاں سوار ہومن لگ پئیاں ہائے کر کے رومن آلیو کسے نو سجا چڑھایا کسے نو اکبر چڑھایا کسے نو قاسم چڑھایا ایکیو جے مستور آئیے جین دے آمن دے نال سارے سید جڑ گئن کون مستور ہے عباس جلالیاں لے سیر تو امامہ لہایا ہے مدینے دیاں گلیاں چھ بھجدہ ودہ ہے الحجاب پکھیاں پرواز بند کرو زینب محمل تے چڑھنا ہے سیر تے ماتم دا پرسا جی میں بھین نو آندیاں ویکھے آئے پرانے ذاکر پردے ہوندے آئین گھین ٹیک شبی رکا جاوے دی کھڑا ویکھے بھین ننوان دا سیدہ دہ گل قتل میرے تے واہ ویلا کرلا کے زندگی دا کوئی پتہ نہیں میں دارین قربان کراں الحجاب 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 آلیا گھر تو باہر پیان دیئے ماتمیوں اے او وین جائیں تے علی دیاں دھیاں دی مہرے حق دم آواز آیا عباس ذرا پچھوں ویکھ ماں مٹیاں تے جھن پئی عباس آدھے میں ڈٹھائے تا زینب دے محمل دے نال میری بڑھڑی ماں ام البنین دے وال کھلے ہوئے
حقل مار کیا دیا غازی میرے نالا محمل زینب دیتے ہاتھ رکھ کے میرے نال وعدہ کر تیرے جیندیاں جے کوئی آیو قید کرے ماتم چا پاک بطول دی دھیے ویسی نکل جنازہ ماتم حسین یا حسین یا حسین